إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم اجعلنا مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله أو كما قال الله تعالى في مقام آخر يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم خدا نے جگتے نہیں بنایا میرے نبی دی مثال کوئی خدا نے جگتے نہیں بنایا میرے نبی دی مثال کوئی نہ اس تو ودیا کسی دی صورت نہ اس تو ود کے جمال کوئی خدا نے جگتے نہیں بنایا میرے نبی دی مثال کوئی سجا کے محفل فرشتیاں دی سجا کے محفل فرشتیاں دی رب بھی جس تے درود بھیجے سجا کے محفل فرشتیاں دی رب بھی جس تے درود بھیجے کمال رتبہ میرے نبی دا نہیں ہے جس نو زوال کوئی کمال رتبہ میرے نبی دا نہیں ہے جس نو زوال کوئی نہ اس تو ودیا کسے دی سیرت نہ اس تو ود کے جمال کوئی ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر الرسل نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار معزز سامعین و سامعات، بزرگوں، بھائیوں، نوجوان ساتھیوں، واجب الاحترام معززات، مکرمات، پردہ نشین، روحانی اسلامی ماں اور بہنوں، اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے، پروردگار عالم ساڈا ساریاں دا اج دا اس مقام تے جمع ہونا، خطبہ جمعہ سننا سنانا، مالک کائنات اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے ساریاں واسطے ہدایت اور نجات دا سبب بنائے۔ جو میں بیان کراں اللہ تعالی شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ زیوکار سامعین و سامعات، گزشتہ چند خطبات جمعہ تو نبی پاک علیہ السلام دی اتباع اور آپ علیہ السلام دی اطاعت دے حوالے نال گفتگو جاری ہے۔ اسی سلسلے نو آگے بڑھاندے ہویا آج دے خطبہ جمعہ دے اندر بھی نبی پاک علیہ السلام دی اطاعت اور اتباع دے حوالے نال چند گزارشات کراں گا۔ نبی پاک علیہ السلام دی اتباع ہر مومن مسلمان واسطے نہایت ہی ضروری ہے، اور جڑا بندہ نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھن دے بعد بھی اپنی مرضی دی زندگی بسر کر دے، اس ضلالت دے اندر، جہالت دے اندر، گمراہی دے اندر زندگی بسر کر رہے ہیں۔ اللہ فرماندے نے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔ جڑا بندہ اللہ اور دی رسول دی نافرمانی کر دے، نبی پاک علیہ السلام دا طریقہ سمجھن دے بعد وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ، او رستہ چھڑ دیندے جڑا رستہ مومنین دے۔ مومنین نبی پاک علیہ السلام دی اتباع کر دیں۔ اللہ فرماندے نے جڑا بندہ میرے محبوب دے رستے نو چھڑ دیندے نُوَلِّهِ مَا تَوَلَّى، اے جدھر چل پیندے اسی ادھر انو چلا دینے ہاں، اے چلدا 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 جہنم دے اندر گر جاندے۔ اللہ فرماندے نے برا ٹھکانہ ہے۔ اس آیہ مبارکہ تو پتہ چل دے کامیابی صرف اور صرف نبی پاک دی اتباع اور آپ دی اطاعت دے اندر، اس تو علاوہ کوئی بھی رستہ اختیار کیتا دے وہ جہنم دا رستے، گمراہی دا رستے، ضلالت دا رستے، جہالت دا رستے۔ اور دوسری طرف جڑا بندہ نبی پاک علیہ السلام دی اتباع کر دے، آپ دی اطاعت کر دے، فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا۔ جڑا اللہ اور دے رسول دی اطاعت کر دے او دے واسطے بڑیاں عظیم کامیابیاں نے۔ دعا کرو اللہ سانو نبی پاک دی اتباع دے اندر زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ انشاءاللہ چند نبی پاک علیہ السلام دی اطاعت اور اتباع دیاں مثالاں تو صحباب دے سامنے رکھاں گا۔ تو جو کرنا اللہ دا قرآن اور نبی پاک علیہ السلام دے فرامین بڑی محبت نال سماعت فرمانا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنہ فانتہوا واتقوا اللہ۔ فرمایا میرا پیغمبر جس بات دا تانوں حکم دین دے انہوں اپنا لو،
جو نبی پاک دیندے نے انہوں سینے لگا لو، جتوں نبی پاک روک دینے اتھوں رک جاؤ، منع ہو جاؤ۔ آئیے ایک حدیث پاک تو اپنی بات دا آغاز کراں۔ رحمت کائنات علیہ السلام دے صحابی سیدنا حضرت ابی ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، نبی پاک نے فرمایا کل امتی یدخلون الجنہ الا من ابا۔ صحابی فرماندے نے رحمت کائنات نے فرمایا میری ساری دی ساری امت جنت دے اندر جائے گی الا من ابا، مگر جن نے جنت وچ جان تو انکار کر دیتا۔ مدن پوریو فیصلہ آبادیو کیڑا بد نصیب ہے جڑا جنت دے اندر جان تو انکار کر دے۔ نبی پاک دے صحابہ نے سوال کیتا سونیا کون ہے جڑا جنت دے اندر جان تو انکار کر دے؟ نبی پاک علیہ السلام فرماندے نے من اتانی دخل الجنہ ومن عصانی فقد ابا۔ فرمایا جن نے میری پیروی کی تھی وہ جنت دے اندر داخل ہو جائے گا، تے جن نے میری نافرمانی کی تھی انہیں جنت میں جان تو انکار کر دیتا۔ ذرا دھیان کیجئے اپنی زندگی وال، اسی نبی پاک دی اتباع کتنی کو کرنے آؤ، نبی پاک دی پیروی کتنی کو کرنے آؤ، نبی پاک علیہ السلام دی سنت دے مطابق کتنی کو زندگی بسر کرنے آؤ۔ اے ویکھے آڈے اتباع کرنی ہے تے انج دی کرنی ہے، پیروی کرنی ہے تے انج دی کرنی ہے، اطاعت کرنی ہے تے انج دی کرنی ہے۔ پہلے تانوں گل سمجھان واسطے محبت دی مثال دینا چاہنا وا۔ اور بندہ اتباع او دی کر دے جس نال بندے نو محبت ہوئے، جس نال بندے نو پیار ہوئے، جس نال بندے نو عقیدت ہوئے، تے عقیدت نبی پاک نال کیویں دی ہونی چاہیے؟ نبی پاک علیہ السلام نال پیار کیویں دا ہونا چاہیے؟ صحیح بخاری دی روایت تے توجہ کرنا، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی بیان کر دینے حدیبیہ دا مقام ہے تے مکہ المکرمہ دے ولو ایک سفیر آئے جدا نام عروہ بن مسعود ثقفی ہے، حالے تک مسلمان نہیں ہوئے۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے صحابہ اینج کر کے نبی پاک دے قریب تشریف فرمانے اس سفارت دے سلسلے دے اندر میرے پیغمبر دے کول آئے۔ ادھر نبی پاک علیہ السلام نماز واسطے وضو کر لگے نے، رحمت کائنات علیہ السلام دے صحابہ میرے پیغمبر نال محبت اظہار کر دینے، آپ اپنے منہ مبارک دے اندروں تھوک سٹ دینے، صحابہ پھر بھی محبت اظہار کر دینے۔ انہیں منظر ویکھیا حیران ہو گیا، واپس چلا گیا مکے والے انہوں جا کر کے کہندہ مکے والے ہو میں دنیا دے بڑے بڑے بادشاہاں دیاں ملاقاتاں کی دیاں نے، پر جویں دا منظر میں محمد دے سپاہیاں دا تے محمد دے یاراں دا ویکھ کر کے آیا، ان دا منظر تے میں جہان دے اندر ویکھے کوئی نہیں عروہ کی ویکھ کر کے آئے۔ حضرت عروہ کہندے نے اوے میں تینج دی محبت دی مثال اج تک ویکھی کوئی نہیں، تو اس نبی دا خون بغانا چاندے جے، او دے یار تے او دے پانی دا قطرہ بھی زمین تے نہیں ڈگن دیندے، او سونا وضو کر دے تے او دے یار وضو دے والے پانی دے قطرے لے کے اپنے جسمات مل لیندے نے۔ محمد صلی اللہ علیہ وسلم اپنے منہ دے اندروں تھوک سٹ دینے تے او دے یار زمین تے نہیں ڈگن دیندے، اپنے ہتھاں تے لے کے اپنے چہریاں تے مل لیندے نے۔ کہے عروہ ثقفی قریشان جا کے میں شاگان دے شاگی درباران ڈٹھا، زمانے چینج دی مثالیں نہیں مل دی، جویں میں محمد دے یاران ڈٹھا۔
صلی اللہ علیہ وسلم اور واقعی ویکھائے کہندہ وضو کا تیرے گردے تے نس نس کے پکڑن وضو کا تیرے گردے تے پج پج کے پکڑن محبت نال مل دے رخ سارانو ڈٹا اور ڈگے ایک چٹوی نہ تھکتی زمین تے ایگو جے اکدرے نظارہ نہ ڈٹھا انج دی محبت ہوئے تے پھری بندہ تباہ کر دے انج دی محبت ہوئے تے پھری اطاعت کر دے اور قرآن کہندا ہے النبی اولا بالمؤمنین من انفسہم نبی پاک مومناں نو اپنیاں جاناں تو پیارے نے نبی پاک سانو اپنیاں جاناں تو پیارے نے نبی پاک سانو اپنیاں جاناں تو محبوب نے پیارے نے اللہ اکبر اللہ خون عقیدہ بنا لینے کہ جڑی چیز بندے نو جان تو پیاری ہوئے بندہ کہندے اے دے واسطے میں نو جڑی بھی قربانی دینی پہ میں قربانی دین واسطے جیڑی بھی قربانی دینی پہ قربانی جیڑی چیز ہے ہی جان تو پیاری نہ بندہ اپنے گھر دی پرواہ کر دے نہ اپنے بچیاں دی پرواہ کر دے نہ بیوی دی پرواہ کر دے نہ بہنا بھراواں دی پرواہ کر دے نہ ماں باپ دی پرواہ کر دے کیونکہ جیڑی چیز ہے ہی جان تو پیاری اللہ اکبر اللہ اتنے تے جان دی پرواہ کوئی نہیں بیوی بچیاں مال تے اولاد دی کی پرواہ ہے اللہ اکبر ہن توجہ کرنا میں انشاءاللہ مثالاں تواڈے سامنے رکھنیاں نے ساڈا دعویٰ ہے نبی پاک سانو جان تو پیارے نے کیا اسی نبی پاک دی محبت دے اندر کچھ قربان بھی کیتا ہے کہ نہیں تو جو کرنا حبیب اکبری یا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی حضرت جابر رضی اللہ عنہ کو فرماندے نے ایک دن نبی پاک علیہ السلام خطبہ ارشاد کرن واسطے تشریف لے کے آئے نے میرے پیغمبر منبر تے جلوہ گار ہوئے تے کچھ صحابہ کھڑے نے آپ فرماندے نے اجلسو بیٹھ جاؤ میرے صحابہ بیٹھ جاؤ نبی پاک دے ایک بڑے پیارے صحابی جنہ دا نام حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی این کر کے جتیاں والی جگہ تے کھڑے نے میرے پیغمبر دا فرمان ہوئے اللہ دی قسم صحابیوں تے ہی بہ جاندے نے اتباع ہوئے تے انج دی اطاعت ہوئے تے انج دی صدقے جاواں صحابی نے اے بھی گوارا نہیں کیتا کہ جتیاں والی جگہ چھڑ کے تھوڑا جگے ہو جاواں نبی پاک دا حکم آئے من کے وکھا دیتے اللہ اکبر اللہ حبیب اکبری یا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے السلام دے صحابی اوتھے بیٹھ گئے نے اتباع کرندا پیروی کرندا طریقہ تے جاج سانو دس دتی ہے اے ویکھیا جے نبی پاک نے السلام دے پیارے صحابی قدر تے عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ دے غلام حضرت نافع رحمہ اللہ تعالی تابعی نے بیان کر دینے ایک دن میں حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی ان خود دن سفر پیا کرنا چل دیاں اینجے کہ جگہ تو بانسری دی آواز پہ آندی ہے حضرت عبداللہ بن عمر نے اپنے کناں دن اپنیاں انگلیاں لے لیاں نے مدن پوریو نبی پاک علیہ السلام دی اطاعت ہوئے تینج دی گئے اینجے چل دے جا رہے فرماندے نے بڑا سفر کرن دے بعد مینوں پوچھ دے نافع کسے قسم دی کوئی آواز تے نہیں آندی بھی کہندے آواز بند ہو گئی ہے فرماندے نے اپنیاں کناں دن انگلیاں نکالیاں نے حضرت نافع فرماندے نے عبداللہ جی تسیں جے کیوں کیتا ہے نبی پاک دے صحابی فرماندے نے ایک دن میں نبی پاک نال سفر کر رہا سا میرے پیغمبر دے کناں دے اندر بانسری دی آواز پئی ہے تے نبی پاک نے اپنیاں کناں دے اندر انگلیاں لے لیاں نے تے اج میں نبی پاک دا کہنا من کے نبی پاک دی اتباع کر کے نبی پاک دی اطاعت کر کے اپنے کناں نو بند کر لیے وما آتاکم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله نبی پاک نے جو دیتا صحابہ نے سینے لگا لیا اللہ اکبر اللہ صحابی نے اپنے کناں دے اندر بانسری دی آواز بھی برداشت کی تھی
کیوں نہیں کیتی؟ کیونکہ میرے پیغمبر نے برداشت نہیں کیتی۔ نبی پاک نے سنی تے اس بندے دا کی حال ہے جڑا بندہ بیٹھا ہی گانیاں تے رہندا ہے، فلماں تے بیٹھا رہندا ہے، ہر وقت ہی گانے سندا رہندا ہے تے کہندا ہے میں نبی پاک دا محب ہاں، میں نبی پاک علیہ السلام دا بہت بڑا عقیدت مند ہاں، نبی پاک دا چان والا، نبی پاک دے نال محبت کرن والا۔ اور میرے بھائی محبت کیتی یہ صحابہ نے، کلی محبت نہیں کیتی، نال اتباع بھی کر کے وکھائیے، اطاعت بھی کر کے وکھائیے۔ اگر واقعی اپنے آپ نو نبی پاک دا امتی کہلوانے اور تیرا دعوی نبی پاک سانو جان تو پیارے نے، پھر آج مسجد دے اندر بیٹھ کے اللہ نال وعدہ کر کے جا انشاءاللہ آج تو بعد گانا نہیں سننا، گانا نہیں سننا، کیونکہ میرے پیغمبر نو گانا چنگا نہیں لگدا۔ آپ فرماتے نے میں تے موسیقی دے آلات توڑن واسطے آیا ہاں، اے موسیقی ختم کرن واسطے آیا۔ اللہ اکبر۔ لا آئیے اگلی مثال سننا تہاڈا ایمان تازہ ہوئے۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک ایک دن مدینہ پاک دے بازار دے اندر نکلے نے تے میرے پیغمبر نے ویکھیا مرد عورتاں بازار دے اندر اکٹھے چل دے پے نے تے میرے پیغمبر نے آواز دی فرمایا عورتوں الگ ہو جو، الگ ہو جو۔ نبی پاک نے السلام دا فرمان جاری ہوئے۔ مینوں اللہ دی قسم حدیث پاک دے الفاظ نے اے میرے پیغمبر دا فرمان سنن دے بعد مدینے دیاں عورتاں بازار دے کنارے آتے انج چلیا کر دیاں سنے نہ دیاں چادراں بات دبات دیواراں دے نال اڑ جایا کر دیاں سنے، کیونکہ میرے پیغمبر دا فرمان آ گئے۔ اللہ فرماندے نے، اللہ نے اپنے قرآن پاک کے اندر بھی اعلان فرمایا والا تبرجنا تبرج الجاہلیت الاولی۔ اللہ نے عورتاں نو بالخصوص نبی پاک دے گھرانے نو کیا اے مرداں دے نال دور جاہلیت دی طرح خلط ملط ہو کے بازاراں دے اندر نہیں چلنا۔ میرے بھائیو نبی پاک دا فرمان آئے تے نبی پاک دیاں صحابیات نے عمل کر کے وکھا دیتا ہے۔ اللہ ہن ویکھنا ساڈے بازار ویکھو فیصل آباد دا کوئی بازار جا کے چیک کر لو، کیا اسی ساڈیاں بہناں ساڈیاں بیٹیاں ساڈیاں ماما اس نبی پاک دے فرمان دا خیال رکھ دیاں نے؟ اگر خیال رکھ دیاں نے تے پھر سانو مبارک ہوئے ماشاءاللہ ساڈے کرام دے اندر نبی پاک دی حدیث دا حیا موجود ہے، میرے پیغمبر دی محبت موجود ہے۔ تے اگر ساڈے بازار اونجی نے جویں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جنہاں تو منع کیتا سی تے پھر سانو سوچنا چاہیے۔ حضرات بڑی دعوت فکر والی بات ہے، غور والی بات ہے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے تے ایتھوں تک گئے کوئی عورت اکیلی حج واسطے نہیں جا سکتی، بغیر محرم تو حج واسطے عورت جا سکتی نہیں۔ حج کتنا مقدس سفر ہے، ساریاں عبادتاں تو افضل اور اعلیٰ عبادت حج والی ہے، لیکن حج تے بھی عورت جاوے تے بغیر محرم تو جا سکتی؟ کیا مسلمان بیٹی نے مسلمان بہن نے میرے پیغمبر دے اس فرمان دی قدر کی دیئے؟ آج مسلمان بیٹیاں مسلمان بہناں اکیلیاں بازار دے اندر بغیر محرم تو، اور میرے بھائیو ایک وجہ فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ عَلِيمٌ۔ فرمایا تسی اللہ دے رسول دی مخالفت تو بعد آڈو ورنہ اللہ تعالیٰ قریب توانو فتنیاں دے اندر مبتلا کر دے گا، اور کل قیامت والے دن دردناک عذاب دا سامنا کرنا پے گا۔ آئیے اپنے والدیان کیجئے، غور کیجئے، توجہ کیجئے اپنیاں زندگیاں والوں، میریوں ماں بہنوں اپنیاں زندگیاں والدیان کرو۔ کیا اسی نبی پاک دی اتباع کیتی ہے، نبی پاک دی فرما برداری کیتی ہے؟ ویکھو نبی پاک دیاں صحابیات نے میرے پیغمبر دا فرمان سنیا، میں گزشتہ جمعے بیان کیتا سی، میرے پیغمبر تے رات اللہ دی قسم پردے دیاں ایتاں نازل ہوئیاں نے، صحابہ نے جا کے اپنے گھر دسیاں نے، میرے پیغمبر دا پیغام تے فرمان پہنچائے۔ رب اکبر
پیغمبر دی قسمیں نبی پاک دیاں صحابیات ساری رات جاگ دیاں رہیاں نے انہاں کرام دے اندر کو وڈیاں وڈیاں چادراں موجود کوئی نہیں سن وڈے وڈے سکاف تے نقاب تے حجاب موجود کوئی نہیں سن انہاں صحابیات نے اپنے کرام دے اندروں اے چادراں دے ٹکڑے کٹھے کر کے انہاں نو چادر بڑھا کے حجاب کر کے پردہ کر کے فجر دی نماز میرے محمد دے پیچھے ادا کیتی ہے اور امت دیاں بہناں امت دیاں بیٹیاں امت دیاں ماما نو پیغام دیتا ہے نبی پاک دی اطاعت ہوئے تے انج دی ہوئے نبی پاک دی پیروی ہوئے تے انج دی ہوئے اللہ اکبر اللہ وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنه فانتهوا واتقوا اللہ جو نبی پاک دے دن انہوں سینے لگا لو جتوں نبی پاک روک دن اتھوں روک ڈاؤ آئیے توجہ کرنا ایک اور حدیث سماعت فرمانا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ کو فرمان دینے نبی پاک دے کے صحابی میرے پیغمبر دی خدمت دے اندر حاضر ہوئے نے تے میرے پیغمبر نے ویکھے اس صحابی نے اپنے ہاتھ دے اندر سونے دی انگوٹھی پہنی ہوئی ہے کی پہنے ہوئے کی سونے دی انگوٹھی تے مرد واسطے سونا ہن ساڈیاں مسلماناں دیاں شادیاں ہوندیاں نے منگڑی دے موقع تے بچے نو سونے دی انگوٹھی پہنائی جاندی ایماندار نال دسو نکاح نبی پاک دی سنت ہے نکاح نبی پاک دی جس سنت دی بنیاد ہی نبی پاک دی مخالفت تے رکھی جائے اس گھر دے اندر برکت ہو سکدی اس جوڑے دے اندر برکت ہو سکدی اس جوڑے دی زندگی دے اندر بہار اور امن سکون آ سکدے میرا تے ایمان ہے نبی پاک دی مخالفت کر کے بندہ سکون نہیں پا سکدا اور ہر مسلمان دا ایمان ہونا چاہیے سونے دی نافرمانی کر کے سکون لب سکدا اور جس چیز دی بنیاد ہی نبی پاک دی مخالفت تے رکھی جائے اس بنیاد نو اللہ دی قسم رب تعالیٰ کدی سکون نہیں عطا کر سکدا مضبوط نہیں کردا رب تعالیٰ کیونکہ سونے دی مخالفت تے توجہ کرنا حبیب اکبری یا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی حضرت عبداللہ بن عباس فرماندے نے میرے پیغمبر نے اپنے صحابی دے ہاتھ دے وچ انگوٹھی ویکھی نا تے میرے پیغمبر نے انگوٹھی اتاری ہے تے اتار کے پھینک دیتی ہے میرے پیغمبر اٹھ کے چلے گئے نے رحمت کائنات علیہ السلام دے صحابہ کہنے لگے یار انگوٹھی نبی پاک نے سٹ دیتی ہے چل توں استعمال نہ کری اپنے گھر والیاں واسطے لے جاؤ تیرے گھر دی کوئی عورت سونا استعمال کر لوے گی نبی پاک دے صحابی فرماندے نے لا واللہ لا آخذہ وقد ترکہ رسول اللہ فرمان دینے اللہ دی قسمیں میں اس انگوٹھی نون ہاتھ بھی نہیں لاواں گا کیونکہ میرے سونے محمد نے سوٹ چھڑی ہے صلی اللہ علیہ وسلم وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنه فانتهوا واتقوا اللہ آج دے جمعے دا سبق یاد کر لو نبی پاک نے جتوں روک دیتے اتھوں رک جانے جتے نبی پاک نے چلا دیتے اتھے چل پینے جدو اسی نبی پاک دا کہنا مناں گے نبی پاک علیہ السلام دی اتباع کران گے پھر ہوئے گا کی اے آقا دیاں جنہ اپنائیاں سنتا جنتاں چے آقا دے نال ہوئے گا آقا دیاں جنہ اپنائیاں سنتا جنتاں چے آقا دے نال ہوئے گا ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا او دا یارو رتبہ کمال ہوئے گا آقا دیاں جنہ اپنائیاں سنتا جنتاں چے آقا دے نال ہوئے گا آقا سواری تے سوار ہونگے نال نال مدنی دے یار ہونگے
آقا سواری تے سوار ہون گے نال نال مدنی دے یار ہون گے آقا دی سواری دی مغار پھڑ کے نال نال چل دا بلال ہوئے گا آقا دی سواری دی مغار پڑ کے نال نال چل دا بلال ہوئے گا آقا دیاں جنہ اپنائیاں سنتا جنتا چے آقا دیوں نال ہوئے گا وما آتاکم الرسول فخذوہ وما نغاکم عنہ فانتہوا واتقوا اللہ جو نبی پاک دے دیں دن انہوں سینے نگا لڑے جتوں نبی پاک نے روک دیتا اتھوں رک جانے نبی پاک دے صحابی حضرت قیس رضی اللہ عنہ کو فرمان دینے ایک دن نبی پاک دے صحابہ دی محفل لگی ہے مجلس لگی ہے نبی پاک فرمان دینے نعم الرجل خریم میرا صحابی خریم بڑا اچھا انسان ہے لیکن ان دے وچ دو گلاں نے کرو دو دور کر لوے ایک تے اپنے بال کندیاں تک کر لوے دوسرے جناب اپنے تہ بند نو پر کر لوے نبی پاک علیہ السلام دے صحابی حضرت خریم دے وال لمبے سن کندیاں تو نیچے جاندے سن اللہ کو اکبر اللہ تے انہاں دا ہزار بند انہاں دا تہ بند اے ٹخنیاں تو نیچے رہندا سی میرے پیغمبر نے دو باتاں دی نشاندہی کیتی ہے میرا خریم بڑا پیارا ہے میرا صحابی بڑا پیارا ہے لیکن دو کمزوریاں نے ایک دیوال انہیں سنت تو ہٹ کے رکھے نے دوسری یہ دی چادر یہ دا تہ بند یہ دا ہزار بند ٹخنیاں تو نیچے اللہ دی قسمیں سنیاں دے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے صحابہ دا تاب دا جذبہ میرے پیغمبر دے صحابی تک کسے صحابی نے گل پجا دی تھی نبی پاک نے خریم تیرے بارے ہے گل کی تھی اللہ دی قسمیں صحابی نے اسے وقت اللہ اپنے بال بھی کندیاں تو نیچے کٹوا دیتے نے تے اپنی چادر بھی پنڈلی تک کر لئیے امت نو پیغام دیتا وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ نبی پاک نے دو باتاں دی نشاندہی کی تھی صحابی نو پتہ لگیا انہیں دیر لائی فوراً عمل کر کے وخا دیتا فوراً شلوار ٹخنیاں تو پر کر لی تے اپنے جڑے زیادہ وال سنو کٹ دیتے اللہ نبی پاک علیہ السلام نے جس بات دا حکم دیتا اس بات نو مان لیا جتوں نبی پاک نے روکیا اتھوں نبی پاک دے صحابی روک گئے اور میں ویکھیا کئی جوان اللہ تعالیٰ نے بڑی فہم و فراست عطا کیتی ہے پڑھے لکھے نے بڑیاں بڑیاں ڈگریاں نے لیکن انہاں دیاں شلواراں گٹیاں تو تھلے ہوندیاں نے شلواراں گٹیاں تو تھلے یہ میرے پیغمبر دی حدیث دی سنت دی مخالفت ہے کیا نبی پاک دے امتی نو یہ بات زیب دیندی ہے کہ نبی پاک دی مخالفت کیتی جائے بولو ہوئے نبی پاک دا امتی تے سونے نبی دی مخالفت کرے یہ بات انہوں زیب دیندی پھر انشاءاللہ آج اس بات دا وعدہ کرو اللہ دے نال شلوار ٹخنیاں تو نیچے ہون دینی بولو شلوار ٹخنیاں تو نیچے ہون دینی اے کئی ایسے بدبخت نے کہ شلوار اوپر ہوئے نا ٹخنیاں تو کہندے نے ایڈی اچھی شلوار کی تھی پانی لان چل رہے ہیں نبی پاک دی حدیث دا مذاق میرے پیغمبر دی سنت دا مذاق تے کئی بندے انہوں نے پتہ ہے کہ اے شلوار ٹخنیاں تو نیچے کرنا گناہ ہے باہر پھر دے رہی دینے تے شلوار ٹخنیاں تو نیچے جدو نماز پڑھنا دینے تے اچھی کر لیں دینے ادھا مطلب ہے حدیث دا بھی پتہ ہے مسئلے دا بھی پتہ ہے تے پھر بھی مخالفت کرے ایک گال دا نا پتہ ہوئے تے پھر تے الگ بات ہے نا مسئلے دا پتہ بھی ہے پھر بھی نبی پاک دی مخالفت میرے پیغمبر علیہ السلام دی حدیث دا میرے پیغمبر دی سنت دا مذاق نہ میرے بھائی اسی مسلمان نبی پاک علیہ السلام دے بارے ساڈا کیتا ہے النبی اولا بالمؤمنین من انفسہم نبی پاک سانو جان تو پیارے نے
تے جیڑی ہستی جیڑی چیز بندے نو جان تو پیاری ہوئے او دے واسطے بندہ ہر قربانی دین واسطے تیار ہے. امید ہے آج انشاءاللہ آج دے خطبہ جمعہ دے اندر جتنے میرے بھائی بزرگ نوجوان آئے نے آج تو بعد انشاءاللہ شلوار ٹخنیاں تو تھلے کرنی. کیوں نہیں کرنی؟ کیونکہ نبی پاک دی مخالفت ہے. لیکن الٹا زمانہ ہو گیا, فیشن آ گیا نا, مرداں شلواراں ٹخنیاں تو نیچے کر لیاں نے تے عورت نو چاہیدا سی حکم سی کہ اپنا جسم چھپا کے رکھے, انہاں بڑیاں شلواراں ٹخنیاں تو پر کر لیاں نے. اللہ تعالیٰ ساڑے حال تے رحم کرے. تو جو کرنا حبیب اکبری یا جناب محمد صلی اللہ علیہ وسلم, اللہ تعالیٰ نے میرے پیغمبر صلوات و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا. اللہ فرماندے نے وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا. فرمایا جس بات دا اللہ تے دے رسول حکم کر دین, فیصلہ کر دین, تے اس دے باوجود مومن اپنی مرضی کرے. فرمایا وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ, جڑا اللہ تے دے رسول دی مخالفت کر دے, نافرمانی کر دے. ویکھے اج میرے بھائیو, کوئی ڈاکٹر ہے, کوئی وکیل ہے, کوئی پروفیسر ہے, کوئی جج ہے, کوئی امیر ہے, کوئی غریب ہے, کوئی امام ہے, کوئی خطیب ہے, کوئی چھوٹا ہے, کوئی بڑا ہے, کوئی شیخ الحدیث ہے, جڑا میرے پیغمبر دی حکم دی مخالفت کر دے, اللہ فرماندے نے فقط ضلع ضلالا مبینا. اے واضح گمراہی دے اندر, اے پاویں نے جڑیاں مرضی ڈگریاں لیاں یا نے, قرآن کہندا ہے کون ہے جہالت دے اندر ہے, ضلالت دے اندر ہے, جڑا میرے رسول دی مخالفت کر دے. آئیے میرے بھائی نبی پاک علیہ السلام دی اتباع دا جذبہ پیدا کیجئے. جتے نبی پاک دا حکم آ جائے ہوتے اپنے من دی نہیں مننی, ہوتے کائنات دے امام دی مننی ہے. غور کرے آجے نبی پاک علیہ السلام دے صحابی حضرت براء ابن عازب رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے, غالباً بخاری دی روایت ہے. میرے پیغمبر السلام جدوں مکیوں ہجرت کر کے مدینہ پاک آئے نا, 16 یا 17 مہینے نبی پاک علیہ السلام نے بیت المقدس والمون کر کے نماز پڑھی ہے. میرے پیغمبر دا بار بار دل کر دے اللہ کہ بلا ساڑا بیت اللہ بنا دے. میرے پیغمبر بار بار این کر کے کہ دن آسمان وال ویندے نے, نبی پاک دا مکھڑا بار بار آسمان وال اٹھ دائے. دل دے اندر خواہش اللہ کہ بلا ساڑا بیت المقدس دے بجائے بیت اللہ بن جے. دل دے اندر گالے پر میرے نبی اپنی زبان وچوں گل کوئی نہیں کر دے. میں صدقے جاواں میرے پیغمبر علیہ السلام دا بار بار آسمانہ وال چہرہ اٹھانا رب نو ایڈا چنگا لگیا. اللہ فرماندے نے قد نرا تقلب وجهك في السماء ولنولينك قبلة ترضاها. فرمایا سونیا بار بار تو اڈا آسمان وال ویکھنا سانو ایڈا چنگا لگیے. جاؤ جدھر تو اڈا دل کر دے منہ کر کے نماز پڑھ لو, اسی انہوں ہی قبلہ بڑا چڑھاں گے. صدقے جاؤ میرے پیغمبر نو اللہ نے سونا ہی ایڈا بڑھائے. اللہ نو میرے پیغمبر دی اے وی ادا ایڈی پیاری لگیے. نبی پاک دی پشانی تے بال بہنے محبوب نے بار بار آسمان وال ویکھیے تے اللہ تعالیٰ نے میرے پیغمبر دی بھی اداوے کے قبلہ تبدیل کر دیتے. پھر میرا دل کردہ میں محبت دیدار کرا نبی پاک دے چہرے پاک دی گل آئیے, میرے پیغمبر دی پیشانی پاک دی گل آئیے. اوے ایسا نہ کوئی پھلاندہ چمن ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا. ایسا نہ کوئی پھلاندہ چمن ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا. پوچھ پوچھ سونے سونا سونے نو بنایا اے, سونے آتے رب سونے آتے سونے دا رب سون چمکایا اے.
जग विच ऐसा ना हुसन वेखिया जिवें अब्दुल्ला दा मैं चन वेखिया रेशम मलाइम सोने दियां तलियां रेशम मलाइम सोने दियां तलियां करन मुकाबला की फुल कलियां ऐसी कोई मलाई ना मक्खन वेखिया ऐसी कोई मलाई ना मक्खन वेखिया जिवें अब्दुल्ला दा मैं चन वेखिया वध कस्तूरी नालों कतरे पसीने दे महक बाजार जांदे मक्के ते मदीने दे वध कस्तूरी नालों कतरे पसीने दे महक बाजार जांदे मक्के ते मदीने दे महकदा नबी दा गुल बदन वेखिया जिवें अब्दुल्ला दा मैं चन वेखिया मेरे पैगंबर सलातो व सलाम ने आसमान वाल अपना चेहरा उठाया बार बार अल्लाह ने किबला बदल दिता है असर दी नमाज दा वक्त मेरे पैगंबर ने असर दी नमाज बैतुल्ला वाल मुंह करके पढ़ी है ते नबी पाक दे सहाबी इत्थे नमाज पढ़ के कुबा बस्ती दे अंदर आए ने ते कुबा वालियां वाले तक पता नहीं लगया कि किबला तब्दील हो गया नमाज पढ़ते पैने इन्हें आके आवाज लगाई लोगों मैनू अल्लाह दी कसम मैं नबी पाक नू वेख के आया नबी पाक दे बैतुल्ला वाल मुंह करके नमाज पढ़ते पैने नबी पाक दा फरमान सुनिए ते सहाबा ने नमाज दी हालत दे अंदर ही अपना किबला तब्दील कर लिया है उम्मत नू दसिया वमा आताकुमुर रसूल फखुज़ूहु वमा नहाकुम अन्हु फंतहु वत्तकुल्लाह इत्तबा होए तिंज दी पैरवी होए तिंज दी नबी पाक दे ताबेदार बन जो फरमा बरदार बन जो एक दिन ना हजरत काब बिन मालिक रज़ी अल्लाह तआला नबी पाक दे सहाबी मस्जिद नबवी दे अंदर बैठे ने ते हजरत काब ने इस सहाबी कोलों कर्जा लेना है ते इस सहाबी कोलों हजरत काब ने अपने कर्जे दा तकाजा कीता सुनिया जे मुसलमानों अज असीं कहने आ मौलवी जी की करिए नबी पाक दी हदीस ठीक है नबी पाक दी सुन्नत ठीक है पर साडा चाचा नहीं मानदा साडा ताया नहीं मानदा मुंडा नहीं मानदा बेटी नहीं मानदी बेटा नहीं मानदा रिश्तेदार नहीं मानदे और सारा जग नहीं मानदा ते ना मन्ने नबी पाक दी मननी चाहिए सोने नबी दी मननी चाहिए मेरे पैगंबर दे सहाबी हजरत काब ने जिदे कोलों कर्जा लेने कहंदे ने यार मेरा कर्जा वापस कर दे इंज गल्लां करदियां मस्जिद नबी दे अंदर दोवां सहाबियां दी आवाज़ां बुलंद हो गईयां ने मेरे पैगंबर हुजरा ऐशा दे अंदर तशरीफ फरमा ने आपने पर्दा घटाया ते आप फरमांदे ने काब इंज करना इनू अपने नाल दे साथी नू अद्धा कर्जा माफ कर दे अद्धा कर्जा मेरे पैगंबर दे सहाबी ने अल्लाह दी कसम हदीस पाक दे अल्फाज ने दूजी गल ही कोई नहीं कहंदे ने सोनियो कर दिता सोनियो कर दिता अल्लाह अकबर अल्लाह ते मेरे पैगंबर फरमांदे ने दूसरे सहाबी नू इंज कर जा जेड़ा इदा कर्जा लिया के दे दे ओने लिया के दे दिता इनू कहंदे ने नबी पाक दी इत्तबा इनू कहंदे ने नबी पाक दी पैरवी मेरे पैगंबर दा हुक्म मनना ना रहमत कायनात अलैहि सलातो व सलाम दे नक्शे कदम ते चलना तो जो करना हबीब कुरिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक अलैहि सलातो व सलाम दे सहाबी हजरत याला बिन उमैया रज़ी अल्लाह तआला को बयान कर देने के दिन ना मैं हजरत फारूक आज़म रज़ी अल्लाह तआला आनो को दिन अल बैतुल्ला दा मताफ करदा पिया वा एन करके हजरे अस्वद क्रॉस कीता मुल्तज़म क्रॉस कीता ते अगे रुकने शामी आ गए जेड़ा बैतुल्ला दे दरवाजे दे बाद रुकन आंदा है
कोना आंदे इन्हू रुकने शामी के एक रुकने यमानी है ते एक रुकने शामी है। अल्लाह को अकबर लाओ हजरत याला फरमांदे ने मैं हजरत उमर नू कहा उमर जी जरा इत्थे भी हाथ ला लो ना। हजरत उमर रज़ी अल्लाह ताला को फरमांदे ने क्या तू नबी पाक नाल तवाफ नहीं कीता? फरमांदे ने मैं नबी पाक नाल बड़े तवाफ कीते ने। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबी हजरत उमर फरमांदे ने क्या नबी पाक ने तवाफ दे दौरान इस रुकन नू हाथ लगाए? कहने लगे नहीं लगाया। हजरत उमर रज़ी अल्लाह ताला को फरमांदे ने फन खुदान का व इन्ना लका फी रसूलिल्लाह के उसवतुन हसना। ये छड़ दे इनू हथ लाण दी लोड़ कोई नहीं क्योंकि साडे वास्ते नबी पाक दा तरीका ही काफी है, नबी पाक दी सुन्नत ही काफी है। आला उमर ने जेड़े अल्लाह दी कसम जमीन ते मशवरा देन ते अल्लाह कुरान दी आयतां बढ़ा के आसमानां तो नाज़िल कर छड़दा है। अल्लाह को अकबर। ओए उमर ने अपने कोलों मसला बनाया आला उत्थे हाथ ला लेंदे ते की होना सी। अल्लाह को अकबर। लेकिन हज़रत उमर ने दसिया तवाफ दे दौरान मेरे पैगंबर ने या रुकने यमानी नू हाथ लाए या हजरे अस्वद नू बोसा दिते हाथ लाए। अल्लाह को अकबर। ते तीसरी होर किसी जगह ते हाथ लाना अल्लाह ओए कायनात दे लोगो सहाबा ने दसिया जो नबी पाक ने दिते ओ सीने लगाने जिथों नबी पाक ने रोके उथों रुक जाने। वमा आताकुमुर रसूल फखुदूहु वमा नहाकुम अन्हु फंतकू वत्तकुल्लाह। जो नबी पाक दे देंदे उन्होंने सीने लगा लो जितों नबी पाक रोक देंदे ने उथों रोक जाओ। लोग बुखारी दी हदीस सुनावा ताकि तुहाडे दिल दे अंदर नबी पाक दी इत्तबा दा जज्बा पैदा हो जाए, नबी पाक दी इत्तबा दा शौक पैदा हो जाए। एक हदीस पढ़न तो पहला एक और हदीस सुना लवां फिर इंशाअल्लाह सुनाना मैं। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे एक सहाबी नमाज पे पढ़दे रहे, मेरे पैगंबर करीब तो गुजरे ने, नबी पाक ने सहाबी नू आवाज लगाई लेकिन नमाज दी हालत दे अंदर ही सलाम फेरन तो बाद मेरे पैगंबर दी खिदमत दे अंदर हाजिर होए ते नबी पाक फरमांदे ने केड़ी चीज ने तैनू रोकिया, मेरी गल क्यों नहीं सुनी? कहन लगे सोहणियो मैं नमाज पढ़दा पिया सा, मैं नमाज पढ़दा पिया सा। मेरे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने सोहणिया क्या तू अल्लाह दा कुरान नहीं सुनिया? या अय्युहल्लज़ीना आमनुस्तजीबू लिल्लाहि वलिर रसूल। फरमाया कि तू अल्लाह ते उदा रसूल बुलावे सारा कुछ छड़ दियो। आज जो नबी पाक दे कहने नु नमाज दी हालत दे अंदर भी नबी पाक दे हुक्म दी नाफरमानी हो सकदी, नमाज दी हालत दे अंदर भी सोने दी इत्तबा छड़ी जा सकदी, नबी पाक दी अतात छड़ी जा सकदी। इत्थे असीं नमाज भी नबी पाक दी मुखालफत दे अंदर पढ़ने है। अल्लाह नबी पाक ने बोला सल्लू है सल्लू कमा राई तुमूनी उसल्ली, नमाज उंज पढ़ो जिवें मैनू नमाज पढ़दे हां। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी नमाज कित्थों शुरू हुंदी सी? हैं अल्लाहु अकबर तो कित्थों बोलो, मैं सही गया? नबी पाक दी नमाज कित्थों शुरू हुंदी सी? नमाज दे अल्लाहु अकबर तो पहला कोई अल्फाज किसे किस्म दे ते असी नमाज कित्थों शुरू करने हैं? हाँ क्या बात है। मुसलमान असी नबी पाक दा कल जाइए अल्लाह दी कसमें ज़खीरा हदीस दी किसे एक किताब दे अंदरों ऐसे कोई अल्फाज विखा दियो जिन्ना अल्फाज दे अंदर नबी पाक ने ऐ क्या होए 2 रकत नमाज है फर्ज या 4 रकत नमाज फर्ज, ऐस इमाम दे पीछे अल्लाहु अकबर ऐ किते भी तुहानू मिलणगे। फिर जो नबी पाक ने नहीं कीता उम्मतियां नू करना चाहिए। जे उमर ने नहीं कीता तवाफ दे दौरान तीसरे रुकन नू हाथ नहीं लाया क्योंकि नबी पाक ने काम कीता, और जेड़ा नबी पाक ने नहीं कीता सानू भी करना चाहिए। मैं इंशाअल्लाह मसनून नमाज एक जुमा पढ़ावांगा, लेकिन जिमरन बात आई है तो मैं कह दी है नमाज कितों शुरू होंदी? अल्लाहु अकबर ते नियत जुबान नाल इकरार करम दा नाम नहीं, दिल दे अंदर अरादा करम दा नाम है। अल्लाहु अकबर ला तवज्जो करना। अभी बिकरिया जनाब मुहम्मद
सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक दे सहाबी हजरत अबू सईद खुदरी रज़ी अल्लाह ताला ए बुखारी दी रवायत जे ध्यान करया जे नबी पाक अलैहि सलातो व सलाम दे सहाबी नमाज पे पढ़दे ने ते इस दौरान एक जवान ने इनु गुजरन वास्ते जगह नहीं मिली ते हजरत अबू सईद दे सामने गुजरन लगे ना ते हजरत अबू सईद ने ऐन करके अपने हाथ नाल जोर ना रोकिए ए जवान पीछे चला गए हजरत अबू सईद ने अपनी नमाज जारी रखी है जवान ने वेखिया सज्जे खब्बे गुजरन दी जगह नहीं मिली इन्हें फिर हजरत अबू सईद दे सामने गुजरन दी कोशिश की है हजरत अबू सईद ने जोर नाल इनु धक्का लाए अल्लाहु अकबर इनु तकलीफ हुई है ते वक्त दे हाकम मरवान दे कोले चला गए अल्लाहु अकबर ते हजरत अबू सईद खुदरी रज़ी अल्लाह ताला ए भी इन्हां दे पीछे चलदे चलदे चले गए ने ते मरवान कहन लगे अबू सईद तुहाडा आपस दे अंदर की मामला है ते हजरत अबू सईद फरमांदे ने नमाज दे अंदरों नमाज दी हालत दे अंदर मेरे अगों कुछ गुजरन दी कोशिश कीती है ते नबी पाक दा फरमान है अगर कोई बंदा तुहाडे सामने नमाज दी हालत दे अंदर गुजरन दी कोशिश करदा ते ओनू रोको अगर नहीं रोकदा ते ओदे नाल लड़ाई करो क्योंकि गुजरन वाला शैतान है ए गुजरन वाला बुखारी पाक दे अल्फाज ने मसला भी समझ लेना ए कई बंदे इस बात का ख्याल ही रखते नमाजी नमाज पढ़दा पे होंदा ध्यान पता नहीं किधर हुंदा एवें नमाजियां दी नमाज खराब करते रहंदे ने नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ए जेड़ा बंदा अगों गुजरन दी कोशिश करदा ओनू रोको अगर नहीं रुकदा ते ओदे नाल लड़ाई करो मतलब है जितनी कोशिश हुंदी है इनू रोक के अपनी नमाज खराब ना करन दियो अल्लाहु अकबर सहाबी ने नमाज दी हालत के अंदर भी मेरे पैगंबर दी मुखालफत होने दी क्यों सहाबा ने उम्मत नूं दसिए वमा आताकुमुर रसूल फखुज़ूहु वमा नहाकुम अन्हु फंतहू वत्तकुल्लाह जो नबी पाक देंदे ने उन्होंने सीने लगा लो जिथों नबी पाक रोक देने उथों रुक जाओ और शान वखेरा आमिना दे लाल दा शान वखेरा आमिना दे लाल दा शान वखेरा आमिना दे लाल दा सानी कोई नहीं जग ते उस दी मिसाल दा शान वखेरा आमिना दे लाल दा शान वखेरा आमिना दे लाल दा अतात अल्लाह ते उस दे रसूल दी अतात अल्लाह ते उस दे रसूल दी अकीदा कोई नहीं यारो इस दे नाल दा अकीदा कोई नहीं यारो इस दे नाल दा शान वखेरा आमिना दे लाल दा सिद्दीक़ उमर उस्मान गैदर कमाल ने सिद्दीक़ उमर उस्मान गैदर कमाल ने मैं ते नौकर खान नबी दी आल दा सिद्दीक़ उमर उस्मान गैदर कमाल ने मैं ते नौकर खान नबी दी आल दा शान वखेरा आमिना दे लाल दा बड़ा कमाल दा जुमला ध्यान करया दे तवज्जो करया दे उस दे चेहरे ते रोशनी गी रोशनी उस दे चेहरे ते रोशनी गी रोशनी
اپنے آپ نو جیڑا سنت وچ ڈھال دا، اپنے آپ نو جیڑا سنت وچ ڈھال دا، شان وکھرا آمنہ دے نبی پاک دے شان ورگا شان کوئی نہیں۔ میرے پیغمبر نے جس بات دا پیغام دیتے انہوں سینے لگانے، جتوں نبی پاک نے روکے ہیں اتھوں روک جانے، جتوں نبی پاک نے روکے اتھوں اور بولو جس بات دا حکم دیتے انہوں سینے لا لینے، جتوں نبی پاک نے روک دیتے اتھوں۔ اور نبی پاک دا ایک حکم سناواں، آخری حدیث سے ٹائم ہو گیا ہے، سناواں۔ ساڈا ایمان ہے، ساڈا دعویٰ ہے، کیوں جی آئی صاحب؟ ساڈا یہ دعویٰ ہے سارے مسلمانوں دا خان صاحب کہ سانو نبی پاک جان تو تے جڑی ہستی جان تو پیاری ہوئے دے واسطے کوئی بھی بندہ قربانی دین واسطے، کوئی بھی قربانی دین واسطے نبی پاک نے فرمایا داڑیاں معاف کر دے، داڑیاں نو کرنی چاہیے دی داڑی نو معاف، کیوں جی؟ کدا فرمان ہے، کدا فرمان ہے؟ بندہ صبح صبح کاروبار تے جاندا ہے تے کاروبار دا آغاز ہی بندہ نبی پاک دی مخالفت تو کرے تے کاروبار دے اندر برکت ہو سکتی۔ کئی بندے تازی ماشاءاللہ شیپ کر کے تے پھر آفس جاندے، پھر کام تے جاندے نے، ہے کوئی ماشاءاللہ اج دے اس خطبہ جمعہ دا جدے تے اثر ہوئے تے اج وعدہ کرے اج تو بعد انشاءاللہ داڑھی نہیں کٹانی، گھنٹہ ماشاءاللہ جمعہ پڑھایا، نبی پاک دی اطاعت بیان کی تھی، تینے جمعے ہو گئے نے تے کوئی تے رزلٹ آنا چاہیے ماشاءاللہ۔ اللہ تعالیٰ اس جوان دی جوانی چ برکت فرمائے، اللہ ساڑھے اس ویر نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ چلو یہ تے میں اپنے آپ کے آنا لرہب نو ہون ہور کیڑا جڑا بندہ کھڑا ہو کے کہے کہ آج تو بعد نبی پاک دی سنت نہیں کٹوانی، ماشاءاللہ ہمت کرو بھئی۔ دو تیرے تے بیٹے آئی نہیں، اللہ تینوں توفیق دے، استقامت دے۔ تین کھڑے ہو جو ماشاءاللہ، کھڑے ہو جو، تسی بھی کھڑے ہو جو۔ کی نام ہے تہاڈا؟ محمد عرفان صاحب، اللہ انہاں دی زندگی چ برکت فرمائے۔ تہاڈا کی نام ہے؟ ہاں جی فضل الرحمان، ماشاءاللہ اللہ تعالیٰ انہاں دی زندگی چ برکت فرمائے، ماشاءاللہ۔ بھائی علی، اللہ تعالیٰ تہاڈی زندگی چ برکت فرمائے۔ کی نام ہے؟ محمد رضوان، اللہ تعالیٰ انہاں دی زندگی چ برکت فرمائے، اللہ صحت ایمان والی لمبی زندگی دے، ماشاءاللہ۔ تسی پہلے کٹوان دے، آج تو بعد کٹوانی نہیں ہے انشاءاللہ۔ 5 بندے ہو گئے جی، کیوں جی اگے ودیے ہیں ماشاءاللہ۔ ہمت کرو، بڑا نیکی دا کام جے۔ میں اللہ دی قسمیں پورے پاکستان دے اندر کہندا پھرنا، جڑا میرے کہن تے داڑھی رکھدا ہے نا، میں اپنے سفر دے اندر بھی دے واسطے دعاواں کرنا، اپنیاں تقریراں وچ بھی دے واسطے دعاواں کرنا۔ اللہ سونیا انی دیر تک انہاں نو موت نہ دیں جنی دیر تک تیرے گھر بیت اللہ دا حج نہ کر لین۔ اللہ انہاں نو انیاں کو خوشیاں دے دے، انیاں کو بہاراں دے دے کہ لوگ انہاں دی داڑھی ویکھ کے رشک کرن تے اج تو بعد نبی پاک دی داڑھی سنت والی اے جڑی سنت نبی پاک دی اے منڈوانی چھڑ دین۔ اور میں دعا کرنا اللہ جنہ انہاں 5 بندیاں نے تیرے نبی دی سنت سمجھ کے داڑھی رکھن دا وعدہ کیتا ہے، اللہ سونیا قیامت دا دن ہوئے نبی پاک دے بک دے اندر حوض کوثر ہوئے تے انہاں نو منہ لا کے پین دی توفیق عطا فرما، کہہ دیو آمین۔ لو جی 5 بندے 5 اور لینے نے انشاءاللہ، 10 بندے پورے کرنے نے، کیونکہ نبی پاک دے صحابہ 10 مبشرہ 10 صحابہ نو نبی پاک نے جنت دیاں خوشخبریاں دتیاں نے دنیا دے اندر تے اٹھو ماشاءاللہ 5 رہ گئے نے۔ کوئی مسجد دی انتظامیہ دا بندہ بھی کھڑا ہو جائے جڑا وعدہ کر لوے، تاکہ باہروں آئے لوگ تے وعدہ کر دے نے تے کوئی مسجد دی انتظامیہ والوں بھی کوئی پیغام آنا چاہیے، کوئی خوشی دا پیغام آئے، انشاءاللہ برکت بہ جانی۔ ٹائم ہو گیا پھر گل مکائیے، کیوں جی آجی صاحب؟ کو بھائی یاسین صاحب کو ہے موڈ ماشاءاللہ دعا لین دا؟ چھڑ دے ہن ماشاءاللہ۔ شیخ صاحب اللہ تعالیٰ انہاں دی زندگی چ برکت فرمائے۔ انہاں دے سسر محترم ڈاکٹر محمد رفیق صاحب، دعا کرو اللہ انہوں صحت ایمان والی لمبی زندگی۔ بزرگ بڑی محبت کر دینے، اللہ انہاں تے اپنیاں رحمتاں لو۔ 7 بندے ہو گئے، کی نام ہے تہاڈا؟ محمد ارشد، اللہ تعالیٰ اس بھائی دی جوانی چ برکت فرمائے، اللہ جلدی جلدی اپنے گھر بیت اللہ دی حاضری نصیب فرمائے۔
مدینہ پاک دیاں اللہ زیارتاں نصیب 7 بندے ہو گئے نے 3 رہ گئے نے بس انشاءاللہ 10 پورے کریے تے پھر خطبہ ختم کریے ہے ماشاءاللہ کھڑے ہو جو تسی باجی کھڑے ہو جو ماشاءاللہ بھائی ارشاد صاحب ہے اللہ تعالیٰ انہاں دی زندگی چ برکت فرمائے کھڑے رہو نا ایک منٹ کھڑے ہو ویکھو ماشاءاللہ کڈا سونا چہرہ ہے تے یہ داڑھی آڑی نا ہور سونا ہو جانا ہے اللہ انہاں دی جوانی چ برکت فرمائے اللہ انہاں دی زندگی شیخ صاحب کھڑے ہو جو ماشاءاللہ شیخ محمد ابو بکر صاحب ماشاءاللہ علماء نال بڑی محبت کردے نے انہاں دی والدہ محترمہ واسطے دعا کرو اللہ انہوں صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے تے انہاں نوں اللہ تعالیٰ استقامت عطا فرمائے 9 بندے ہو گئے نے جی ماشاءاللہ کی نام ہے بیٹا محمد نعمان اللہ اس جوان دی جوانی جو برکت فرمائے اللہ سارے تے بڑیاں رحمتاں برکتاں دا نزول فرمائے لو 10 دی گنتی پوری ہوگی انتظامیہ پھر رہ گئی ہن انتظامیہ دے وچوں کوئی بندہ ہمت کرے گا تو میں پھر آج خطبہ ختم کرنا ہے ورنہ میں آج تیار کر کے آیا کہ انتظامیہ دا کوئی بندہ ہمت کرے گا تو پھر انشاءاللہ خطبہ مکنا ورنہ میں دوبارہ تقریر شروع کر لینی گھنٹہ اور بیان کر دیں گا ماشاءاللہ اللہ برکت دے اللہ تواڈیاں زندگیاں وچ برکت فرمائے اللہ تانوں صحت ایمان والی لمبی زندگی دے بھائی یاسین صاحب انشاءاللہ وعدہ کریں کھڑے ہو جو ماشاءاللہ باجی کھڑے ہو جو بھائی محمد یاسین انصاری صاحب دعا کرو اللہ انہاں دیاں ساریاں بیماریاں دور فرمائے اللہ انہاں صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے لو اج دے جمعہ پڑھان دا مزہ آ گیا نا چاچا آ گئی جمعہ پڑھان دی ماشاءاللہ مدثر بھائی 11 بندے ہو گئے نے ماشاءاللہ اللہ تعالیٰ انہاں نوں سلامت رکھے تے اللہ انہاں دیاں زندگیاں وچ برکت فرمائے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے جنہ وعدہ کیتا ہے اللہ استقامت عطا فرمائے تے جڑے رہ گئے نے انشاءاللہ پھر کسی جمعے وچ قابو کران گے آخر دعوانا الحمدللہ رب العالمین